رسول آ گیا جے تے اسی بھی بنا دیا محفل جا کے ہی کہنے ہیں انہوں میرے دل ایک گل دا ترجمہ کسی عاشق کو کروا کے مجھے سبحان اللہ بولو تھے تے عاشق نے قدم اٹھایا تے قدم اٹھا کے کی آکھدا ہے آ گیا سونا کمیلی تے جمع مار کے ناسا والے کھڑے شیر نہیں آندا میں تنگ نہیں کردا سونے دی آمد ملادی بن کے ہاتھ چکو ذرا ہاتھ لہرانے نے میں نعت پڑھاں گا تساں ہاتھ لہرا کے سونے دے نعت نہ بننا ہے تے ہاتھ لہرا کے آکھو آ گیا سونا کمیلی تے جمع مار کے ناسا والے کھڑے ملادی محفل سکھا کے ہی تے کہنے ہیں آؤ ہم تانوں ملاد والا کھڑا جے کھا کے سبحان اللہ بولو تے امام نہ فرمانی ہے کہ سنو جدوں میرے شکم اطہر دے اندر تشریف لے کے آیا جو تھک جاؤ گے دسا جے میں تقریر ختم کر دیواں گا کیونکہ مینوں تھوڑا احساس ہے ٹھیک ہے امام نہ فرمانی ہے سونا میرے شکم اطہر دے اندر تشریف لے کے آئے نہ جدوں ہن میں بڑے عجیب و غریب نظارے ویکھنی ہیں میں کی کرانی ہے کہ جدوں ایک گلی دے وچوں گزرنی ہے تے ایک نوکدار پتھر دے اوتے قدم رکھنی ہے تے قدم رکھن تو بعد میں کی ویکھنی ہے کہ پتھر پگھل جاتا ہے ہاتھ چوک کے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا نہیں ہاتھ چوک کے بولدا او دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ سٹیج والے تانوں سرکار نے اپنے میلاد دا صدقہ اونچا بٹھایا ہے تے اونچا ہون دا ثبوت دو تسی بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ امام نہ فرماندیاں نا کہ میں بڑی حیران ہوئی آکھیا پتھر اگے بھی ہوندی رہی ہیں جے پہلی باری نہیں آئی تیرے تے پہلے بھی قدم آندا رہا ہے تے پہلے کدے نہیں پگھلیا اج کیوں پیا پگھلنا ہے تے پتھر دے وچ آواز آئی آکھدا ہے اماں آمینہ میں پگھلیا تاں وا سونے دی ولادت ہو لین دے سونے دنیا تے آ لندے میں تے پتھر پگھلیا پلیاں نے پگھل جانا ہے اماں آمینہ فرماندیاں نے کہ میں پھر اگے گزردی جانی ہاں تے کی ویکھنیاں مینوں پتھر بھی درخت بھی تے آسمان دے پرندے بھی سلامیاں دیندے نے تے دروداں دی آوازاں آوندیاں نے ایک بندہ سچی دسیا جی ایک گلی دے وچوں وار وار گزرے تے ایک دن بڑے عجیب و غریب نظارے ویکھن نوں ملن بندہ تے حیران ہوندا ہے نا ذہن دے اندر خیال آیا کہ میں اگے بھی ہوندی رہی ہاں کہ کدے دروداں دی آواز نہیں آئی اگے کدے سلامیاں دی آواز نہیں آئی تے کہ بھی آواز آئی آمینہ پریشان نہ ہو اگے کلے آندے رہے اج کلے نہیں آئے اج شکم دے اندر رب دا یار لے کے آئے ہو اماں آمینہ فرماندی نے میں جڑی گلی چ گزرنی ہاں جڑی گلی دے وچ گزرنی ہے جڑے بازار چ گزرنی ہے مینوں پتھر بھی سلامیاں دیندے نے مینوں شجر بھی سلامیاں دیندے نے پرندے بھی اڑ کے سلامیاں دیندے نے تے پرندے اڑ کے ایک دوجے نوں سلامیاں دے کے کی آکھدے نے ایک دوجے نوں آکھدے نے فلک کے نظارے زمین کی بہار فلک کے نظارے زمین کی بہار کس نے دل لا کے آکھو حضور آ گئے حضور آ گئے سٹیج والا بھی ہاتھ چوک کے آکھو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے سرور امام نہ فرماندیاں نے کہ میں جدوں گزر دی اگے اپنی سہیلیاں دے نال کنویں تو پانی لین جاندی ہیں ہن میریاں سہیلیاں کنویں تو پانی لین جاندیاں نے تے کی کردیاں نے کنویں دے قریب جا کے ڈول کنویں دے وچ سٹدیاں تے پھر پانی باہر آندا ہے جدوں آئی نا میری باری میں کنویں دے قریب جا رہی ہوں کنویں دے قریب ہوئی تے پانی آپ ہی اوتے آ رہا ہے میں بڑی حیران ہوئی اماں آمنہ فرماندی نے میں کنویں دے قریب جانی ہوں کنویں دے قریب جا کے کی ویکھنی ہوں
डोल सुटन की लोड़ नहीं पैंदी पानी आपे ही उत्ते आ रहा है डोल करीब करनी है पानी खुद ब खुद डोल विच आ रहा है मैं पूछया पानिया अगे भी पानी लैन आंदी रही हो अज पहली बारी नहीं आई अगे कदे उच्चा नहीं होया अगे कदे डोल विच खुद नहीं आया पानी जुबाने हाल ना बोल के आखदा है आमीना मनना वा अगे कदे उच्चा नहीं होया अगे कदे डोल विच नहीं होया पानी जुबाने हाल ना बोल के आखदा है अम्मा आमीना अगे तुसी कल्ले आंदे रहे अज कल्ले नहीं जे आए अज हो से तो सरदा वाली नाल ले आए नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी हैदरी अपने नबी के नजमान नबी के अपने नबी के नजमान नबी के नबी पाक मदीना पाक मदीना पाक नबी पाक अम्मा आमना फरमांदियां ने वो भी पहला करीब आ गया लो जी आखिरी गल एक शेर पढ़ के इजाजत अम्मा आमना फरमांदियां ने कि सोने की वलादत का टाइम करीब आ गया तो मैं बड़ी परेशान हुई ज़हन के अंदर पे सोचनी यार रब्बा जो ये वक्त औरत के उत्ते हुंदा है औरत के कोल कोई ना कोई औरत हुंदी है तो मैं कलियां तो उत्तों है भी तेरे महबूब दी मां खज के बोलो सुभान अल्लाह अच्छा मैं उदों दा नोट करना पिया अगले पिछले आना ते पिछले अगले दा साह पे घटांदे ने मैं मनना तुहाडे अंदर इतफाक है एक बार लारे गज बज के बोलो सुभान अल्लाह अम्मा अमना फरमांदे मैं इन्नी गल सोचनी हां जेड़े वेले इन्नी गल सोचनी हां सामने दीवार फटदी है सामने दीवार फटदी है चारे औरतां अंदर आंदियां ने मैं पुछिया नहीं आने वाली हो किधर आईयां कित्थों आईयां वा औरतां बोल के आखदियां आमीना असी जन्नत दे विचों आईयां वा पुछिया तुसी कौन तुहाडा की नाम है एक वडेरी च बोल के आखदी आमीना मेरा नाम हवा है दूजी बोल के आखदी है मेरा नाम हाजिरा है तीसरी बोल के आखदी है मेरा नाम आसिया है चौथी बोल के आखदी है आमीना गम ना कर मैं ईसा दी मां मरियम नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी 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 अम्मा आमिना फरमादियां ने जेड़े वेले मैं ना पुछनी जेड़े वेले ना पुछनी बोल के आखदियां ने मेरा नाम हवा है मेरा नाम हाजिरा है मेरा नाम आसिया है मेरा नाम मरियम है जेड़े वेले इन्नी गल हो गई मैं पुछिया तुसी कौन हो किधर आईयां वो केड़े काम वास्ते आईयां वो चारे बोल के आखदियां ने आमिना मुकद्दरा दे नाज करनियां वो मुहम्मद दियां दाइयां बन के आईयां जे ते गयो थक तकीर खत्म कर दिया फिर गज के बोलो सुभान अल्लाह अम्मा आमना फरमांदियां ने जेड़े वेले हुण सोने दी वलादत हो गई ते अम्मा आमना फरमांदियां ने मैं की वेखनी आ कर जमीनी नू मैं की वेखनी आ मेरे बदन दे विचों नूर खरज हो रहा है नूर खरज हो रहा हर तरफ रोशनी हो गई हर तरफ रोशनाई हो गई मैं की वेखनी आ मक्के बैठ के शाम दे महल पई वेखनी सुभान अल्लाह अम्मा आमना फरमादियां ने हर तरफ रोशनी हो गई हर तरफ चिराग हो गया सच्ची मक्के बैठ ओ कई रातां दा सफर कई दिनों दा सफर ओ एक अख झपकन दे विच वेख सकदी है तो सोने दी अख दा की कमाल होएगा अज असीं इत्थे मिलाद सजा के बैठे सोना सानू भी वेखदा है ते ऐसे वास्ते आशिक ने कदम उठाया ते कदम उठा के की आखदा नूर अज़ली चमक गया गायब हनेरा हो गया एक कमली वाला आ गया था सवेरा अल्लाह पूरा शेर नहीं आंदा तंग नहीं करता आखिर दे उत्ते हाथ चुक के आखना कमली वाला आ गया
وہ سچی دسیا جے انہاں ماواں نوں جا کے پوچھو سونے دی آمد اپنا جنہاں ماواں نوں حق نہ سی ملدے انہاں بیٹیاں نوں جا کے پوچھو سونے دی آمد اپنا جنہاں نوں زندہ دفن کیتا جاندا سی علماء بیٹھے نے انہاں بیٹیاں نوں جا کے پوچھو سونے دی آمد ہوئے تے حق ملنے پھر کہنا چاہیے کہ نہیں کملی والا آ گیا بھئی انہاں نوں چھڈو سانوں تے کہنا چاہیے نا سرکار نے فرمایا علماء بیٹھے نے سرکار نے فرمایا صحابہ جن نے منو ویکھ کے کلمہ پڑھے انہوں ایک سلام ہوئے سبحان اللہ تے جن نے منو ویکھ کے نہیں کلمہ پڑھے انہوں 7 سلام ہون سبحان اللہ سچی دسے جیسے سونے نو ویکھ کے نہیں نہ کلمہ پڑھیا انڈٹھا سودا کیتا ہے جے سونا ساڑھے تے 7 سلام بھیجے ساڑھا بھی حق باندا نا پھر ہاتھ جو کہنا کملی والا آ گیا بناؤ بھائی ہتھاں دے چنڈے کوئی ڈنڈی نہ مارے جڑا ہاتھ نہیں چکدا تا ہاتھ چوک کے اونچا کر دیو آپ بھائی تے ہاتھ چوک کے آکھو کملی والا آ گیا تھا تھا سویرا کملی والا آ گیا تھا تھا سویرا کملی والا آ گیا تھا تھا سویرا کملی والا اسی تے تاں آکھنے کملی والا آ گیا رب نے قرآن وچ فرمایا اسی سونے دا کلمہ پڑھیا ہے سونے دے امتی بنیا رب سانو آکھدا ہے تسی سارے دے وچ چنگے ہو تسی سارے تے بہترین ہو اللہ فرمایا کنتم خیر امت اخرجت للناس اللہ فرمایا تسی سونے دا کلمہ پڑھیا چنگے ہو ساری امتاں دے وچ بہترین ہو جدوں رب سانو چنگا آکھے جدی وجہ تو چنگا آکھے پھر ساڈا بھی حق بندا اس سونے دی آمد تے کہنا چاہیے کملی والا آ گیا کملی والا آ گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا سبحان لو جی اللہ وقت بڑا ہو گیا آخری گل تے ایک شعر پڑھ کے تقریر ختم ہن توجہ رکھیا جے سونے دی ولادت ہو گئی تساں ویکھیا ہونا محلے داراں نوں بیبییاں نوں پتہ چلنا کہ فلاں گھر دے اندر بیٹا یا بیٹی ہوئی ہے تے محلے دیاں بیبییاں ویکھن جاندیاں نے تے اماں امنا دی سہیلیاں بھی ویکھن آئیاں گاجی کے بولو سبحان اللہ سبحان اللہ پجیاں پجیاں تے آ کے آکھدیاں میں نا سانو پتہ چلیا رب نے تینوں کو سونا جلال عطا کیتا ہے تے وہاں کڈا کو سونا ہے تے اماں امنا فرماندیاں نے سہیلیو کی پوچھدی اور رج کے سونا ہے جدا جگ وچ کتے سونا ویکھیا ہی نہیں سبحان اللہ ماشاءاللہ اماں آمنہ نے جدو انہیں گل آکھی تے سہیلیاں بول کے آکھدیاں نے آمنہ تیرا پتر ہے تاں پہ تعریفاں کرنی ہے پتہ تے پھر چلے گا جدو ویکھاں گیاں اماں آمنہ فرماندیاں جاؤ ویکھاؤ جدو سچی دسیا جے میں مٹھ دے وچ لاواں کوئی چیز لے تے مٹھ بند کر کے آکھاں دے وچ بڑی کمال دی چیز ہے بڑی سونی چیز ہے سچی دسیا تھوڑا دلاں دے اندر تجسس ہوئے گا او پتہ نہیں کڈی خوبصورت چیز ہے پتہ نہیں کڈی سونی چیز ہے جی انیاں تعریفاں کیتیاں جا رہی ہیں تے سہیلیاں ذہن دے اندر تجسس آیا تے ماں تے ہے لیکن ماما انیاں تعریفاں نہیں کردیاں جتنی پئی آمنہ کردی ہے سہیلیاں اندر گئیاں اندر جا کے کی ویکھدیاں نے دروازہ کھولیا سونے دے کول گئیاں جا کے سونے دے مکھڑ دے اتوں نوری نوری چہرے دے اتوں جدو سفید رنگ دا کمبل کیتا نہ پیچھے تے نور دیاں لاٹاں پئیاں نکل دیاں نے تے جڑے ویلے دیکھیا نور دیاں لاٹاں پئیاں نکل دیاں نہیں تے آخری شعر پڑھ کے تقریر ختم تے پجیاں پجیاں باہر آئیاں تے آ کے آخریاں نے آمینہ اسی واقع من گئیاں ہاں تیرا لال ورگا جگ وچ لال کوئی نہیں او ہووے کیویں جدے بارے صحابہ فرمان لم ارا قبل ولا بعد ولا مثله صحابہ بھی کہندے رہے سونے تیرے ورگا کوئی نہیں تے تھیلیاں بول کے کی آخریاں نے حسن بے مثال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے سبحان آخری اللہ باری بھائی آخری باری چکو ہاتھ آخری تو مراد آخری ہے ہاتھ چوک کے سنے ڈنڈے لا کے آخنا حسن بے مثال ویکھ کے آمینہ ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ ویکھ کے آمینہ حسن بے مثال ویکھ کے آمینہ دائیاں بھی گران رہ
لے کے نکلی نا بڑا طویل واقعہ ہے بس انی گل سناواں اما حلیمہ فرماندیاں سنو لے کے ترتی جا رہی ہیں ہن میں کی ویکھ رہی ہاں بڑا عجیب و غریب نظارہ ہو گیا سونے نو میں سینے نہ لایا تے میرے بدن دے اندر بھی جان آ گئی سواری تے بٹھایا تے سواری دے وچ بھی طاقت آ گئی سبحان اللہ جڑے ویلے انہی گل ہو گئی اما حلیمہ چلدیاں جا رہی نہیں جڑے ویلے جا رہی نے ہن آندی واری اما حلیمہ دی ڈاچی پیچھے پیچھے رہی ہے ہن جاندی واری اگے لنگ گئی سہیلیاں پوچھ کے آکھدیاں نے تائیاں بول کے آکھدیاں آمینہ اے سواری نبی لئی آ یا کی کیتا ہی اما حلیمہ فرماندیاں نے میں بھی ہوئی ہوں اے سواری بھی ہوئی ہے بس چینجنگ کیتی ہے مکے تو سوار نوالے آئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد جیوے جیوے اما حلیمہ فرماندیاں نے سواری بھی ہوئی ہے سارا کچھ ہوئی ہے بس مکہ تو سوارن والا کی آئیاں تو دائیاں بول کے کی آخریاں نے دائیاں بھی گھران رہ گئیاں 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 اٹھنی دی چال ویکھ گے یہ سنے دا ملاد ہے اللہ تعالیٰ دے کے دعائے کہ جو سنیا سمایا اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے اور اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جانے میں شمع بز میں ہے ہدایت